حضور قبلہ عالم سیدی مرشدی سرکار اعلیٰ حیبت پوری رحمت اللہ علیہ آپ دا 33واں عرص پاک ہے جس دے اندر جس دی حاضری میں اور تسی سب حاضری پیش کر رہے ہیں. اللہ تعالیٰ ساری سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور میرے حضور قبلہ عالم دے نور نظر لخت جگر پروردہ گوش ولایت پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر حامد رضا محسن صاحب آپ سٹیج تے جلوہ فرمانے. اس محفل پاک دی رونق نے زینت نے جان نے اللہ تعالیٰ انہاں دا سایہ ساڈے تے پورے عالم اسلام تے اللہ تعالیٰ تا دیر قائم اور دائم فرمائے. اللہ تعالیٰ اس آستانہ عالیہ دے فیوز و برکات تو اللہ تعالیٰ سانو سارے مستفید فرمائے. حضرات گرامی بہت ہی مقدرہ والے عزتاں والے تسی لوگ ہو کہ جنہ دا تعلق جنہ دی نسبت آستانہ عالیہ حیبت پور شریف دے اس اولیاء کاملین دے نالے کہ جنہ نے اپنی ساری زندگی محبت خدا اور محبت مصطفیٰ دے اندر بسر کی تھی. ساری زندگی شریعت مطہرہ دی پاسداری کر کے گزاری ہے. لوکاں دے دلاں دے اندر محبت مصطفیٰ اور عشق مصطفیٰ دی شمع انہاں لوکاں دے دلاں دے اندر روشن فرمائی ہے. او دی وجہ ہے اج پورے پاکستان دے اندر پوری دنیا دے ہوتے جتھے جتھے بھی لوگ بسیرا کر دے رہے ہر ملک دے اندر ہر شہر دے اندر حضور قبلہ عالم دے نام لیوا عقیدت مند تنوں نظر آؤ گے اور آپ دے نال والہانہ محبت کرنے والے اور اس آستانہ عالیہ تو فیض حاصل کرنے والے تنوں کثیر تعداد دے نال نظر آؤ گے. حضرات گرامی یہ واحد آستانہ ہے کہ جتھے آج بھی الحمدللہ ثم الحمدللہ شریعت مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی پاسداری کیتی جاندی ہے. کوئی بھی عمل جڑا ہے خلاف شریعت نہیں کیتا جاندہ غیر شرعی نہیں ہوندہ. اور اس گاؤں دا آستانہ عالیہ حیبت پور شریف دا ترہ امتیاز ہے. اس دے اندر کوئی بھی ایسی او شادی جس دے اندر خلاف شرع کام کیتے جاندے نے یعنی ڈھول باجا یا سیرا گانا وغیرہ نہ اتھوں کوئی برات جاندی ہے تو نہ کوئی ایسی برات اس پنڈ دے اندر آوندی ہے. اور حضور قبلہ عالم دا یہ اعلان ہے کہ آپ نے اپنی ساری زندگی دے اندر ایسی شادیاں دے اندر آپ نے شرکت نہیں فرمائی. کسی دا آپ نے نکاح نہیں پڑھیا بلکہ آپ نے اکثر اپنے واز دے اندر یہ اعلان فرمانا کہ لوگ تے طلاق دنیا نو اپنی عورتوں نو دیندے نے. فرمایا کہ لوگوں میری طرفوں تانوں یہ طلاق ہے کہ جیڑا بندہ بے نماز ہے میں او دا جنازہ نہیں پڑھاں گا. جس دے گھر اگر کوئی پیدا ہو گیا بچہ میں اذان نہیں کہاں گا نکاح نہیں کراں گا اس واسطے کہ تسی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان دی تسی مخالفت کر دے ہو. جیڑا بندہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے فرمانے علی شان دی مخالفت کرے گا اللہ دے پیارے ولی نے فرمایا کہ میں او دی مخالفت کراں گا. کیونکہ اللہ دے ولی جڑے نے او اللہ رب العالمین کو ڈر دے نے کائنات کو نہیں ڈر دے دنیا کو نہیں ڈر دے اور رب کو ڈر دے نے ساری کائنات پھر انہاں کو ڈر دی ہے ساری دنیا پھر انہاں کو ڈر دی ہے. تو الحمدللہ حضور قبلہ عالم دے اندر اے صفت سی آپ دی کہ آپ نے اگر خوف سی تو اپنے مالک دا خوف سی خوف خدا دل دے اندر سی کسے دنیا دار دا کسے چودھری دا آپ نے خوف دل دے اندر نہیں رکھیا. اللہ رب العالمین دے حکم دی پاسداری کیتی ہے اور اگے بھی یہ اعلان کیتا ہے لوگوں نے یہ تبلیغ کیتی ہے. الحمدللہ آج اسی اس عظیم آستانہ عالیہ تے اپنی حاضری پیش کر رہے ہیں. اللہ تعالیٰ ساری سب دی حاضری قبول فرمائے. نہ جانے پھر آئندہ سال ساڑھے جو کون ہوئے گا کون نہیں ہوئے گا. بہت سارے ایسے لوگ بزرگ نوجوان جڑے پچھلے سال اس محفل پاک دے اندر انہوں نے حاضری پیش کی تھی آج جو ساڑھے اندر موجود نہیں جڑے چلے گئے نے دنیا تو اللہ رب العالمین انہوں دی مغفرت فرمائے انہوں دی درجات نو بلند فرمائے. اور میرے حضور قبلہ عالم دا فیض اس نو اللہ تعالیٰ جاری و ساری فرمائے اور آستانہ عالیہ دے انہاں شہزادیاں دا سایہ ساڑھے سینہ تے اللہ تعالیٰ تا دیر قائم فرمائے. حضرات گرامی ہن تواڈے سامنے